قال النبي صلى الله عليه وسلم أشهد أن لا إله إلا الله سارے آکھو أشهد أن لا إله إلا الله نال آکھنا استغفر اللہ أستغفر الله أسألك الجنة أسألك الجنة وأعوذ بك من النار اے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ تسا روزے میں 4 کام کرنے بڑا سوکھا کام ہے یار 4 کام ساری دیہڑے دے 4 کام ہون تے جے ساری عمر دے 4 کام ہون تے کام سمجھ رہے ہیں جی ساری عمر دے بندہ اللہ کے 4 کام کرتے میں تین جنت چلے سوکھا کام نہیں جی بس شکر یہ کرو کہ اللہ تعالیٰ نے زندگی دیتی فاطمہ رمضان لے کے آندا نہیں تو قبر چپڑے پہ اور میں جڑی گل دسنی وہ پیچھے رہ گئی میں نے یاد کرائی کرو گالا کے پیچھے جی 4 کام روزے ہی کرنے کم تھوڑا تے مزدوری بہن ماشاء اللہ سبحان اللہ سبحان اللہ یار کام تھوڑا یا کر لے تے لکھاں روپیے لئی ونی کمال ہو گئی یار تیرے تے میں کم ہر روز کراں ہر ویلے کراں جس ویلے آرڈر کرے میں کراں اور رب دے کام من کوئی تیرے میرے تھوڑے اے تھوڑی جی گل سن لو نبی صاحب نے فرمایا کہ جیڑا بندہ صبح دیا 2 سنتا پڑھے گھر چھوڑ کے آیا منجی چارپائی چھوڑ کے آیا بچن چھوڑ کے آیا اور اپنے گھر دی ساری محبت چھوڑ کے آیا پتہ نہیں کتنی گھر محبت پہ یہ کدی کسی شیء محبت کسی نہیں محبت جیڑا بندہ 2 سنتا پڑھ لے کتنی سنتا 2 سنتا 8 نہیں 10 نہیں 50 نہیں 8 نہیں راتی ترابیاں حافظ تے مولوی کھلار کے بندے دا حلیہ پتہ نہیں کتنے ہو بندہ بہونے مولوی باس کرنے دا حافظ اللہ کیا باس کر ہون باس کر یا اللہ 2 رکعتاں تے کیڑی ڈھیل لے اللہ نے دیکھ لے جڑی ڈھیل لگی آپ اللہ نے فرمایا جیڑا بندہ 2 رکعتاں پڑھ لوے اور 2 رکعتاں پڑھے صبح دیاں سنتا سن لو وقت سن لو بار سن لو بندہ بھول ویندا تے خیال نہیں کریندا جیڑا بندہ 2 سنتا پڑھ لے اللہ نے فرمایا جیڑا کچھ اس جہان دے وچ اس تو زیادہ میں تن دینا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اور تو اللہ نو کیے جانا کو اللہ کا جوس ہے نہیں سبحان اللہ اللہ کہندا میں تے یہ روڑ دیواں لیکن قدر تو مکائی نہیں میرے خزانے دی خزانے دی کوئی قدر ہے نہیں کوئی نہیں ہیں نہیں تے اس واسطے میرے پھرامو ایک آخری گل سن لو پھر زندگی دی گلاں ساریاں اللہ یہ بہت بڑی گل ہے یہ انسان دے واسطے جیڑا بندہ راتی سہاں رسول نے فرمایا کہ اے بندہ جنتی ہے گل سنی کرو تے پکائی کرو اور مولانا غلام اللہ روپڑی جڑا سنے تو مولوی نہ اسے سپیکر سی نہ اسے کوئی اور بندہ سی تے میری عادت بڑی ہے چنگی سمجھو جی سمجھو مولوی دی کول بانا تے گل سندا بھائی یہ گل میں پکاؤنی تے میں اگل دسنی میں یہ نہیں بھائی اپنی کور رکھنی میں اس کو نہیں میں کدی لائے بنا اندر رکھ کے مولانا غلام اللہ روپڑی دیوبندی سن لیکن قرآن جھوٹے لیندے سن جی میں جھوٹے لیندے بچے جھوٹے لیندے سن قرآن دے اتے قرآن کوئی پڑھے تا صحیح قرآن دے وچ وڑے تا صحیح کوئی وڑے تا ہیں اور باغے چ وڑنے تے جانے خوشبو بڑی ہوندی اور جے وڑے تا پتو رج ونجے اگاں وڑ تا صحیح بلا اور قرآن بڑی شان ہے قرآن بڑی شان ہے ایک جاؤں وقال اتخذ الرحمن ولدا سبحانہ بل عباد مکرمون سبحان اللہ قرآن اللہ نے فرمایا میری اولاد بنائی نے خدا نو کیویں مذاق کرے دا خدا نو کہندا خدا دے پتر اور خدا دیاں دھیاں اللہ کے خدا دیاں دھیاں کوئی ویکھ بھی نہیں کوئی تکی نہیں اللہ نے پھر یہودیاں کہا عزیر ابن اللہ او زہر اللہ دا پتر ہے عیسائیاں کا عیسیٰ اللہ دا پتر ہے اوے اللہ دا پتر ہائے ایڈا ظلم اللہ نے جیڑی کوڑ چڑھ دیے اور سن تک کوڑ چڑھ دیے میرا پتر ہوے تی ہوے اللہ دا من کوڑ چڑھ دیے جڑا میرا کچھ نہ آکھے خدا دا کچھ بھی خدا دی بیوی کچھ وہ تو
खुदा दी धी भी कोई नहीं, पुत्र भी कोई नहीं। अल्लाह दा मैं बड़ा खुश होना जेड़ा ए बंदे ने गल की। मसीहा दा पुत्र धी होवे, अल्लाह आखा मेरी कोई ना होवे, मेरी किथे धी पुत्र बैठे। उन्हें आख्या वकाल तखज़र रहमान वलदन सुबहानहू बल इबादुम मुकरमून। अल्लाह ने फरमाया ओते उन्हें मैं उन्हें इज्जत दी आई उज़ैर नू ते ना आख्या पुत्र है। और कोई किसी नाल मोहब्बत ज्यादा कर दो फिर उधर पुत्र बनना ना। वो इन्ना अन्य काने लूले लगड़े रे खुदा दे दिया पुत्र बना रखे। कई ने आख्या अल्लाह दियां दियां फरिश्ते जेड़े वो इन्होंने पता नहीं कुरान नू के समझिया ते अल्लाह नू के समझिया। अल्लाह आख्या मैंने अल्लाह समझो और मैंने रब समझो, मेरे पैगंबर नू पैगंबर समझो। जे मेरे को जन्नत लेनी नहीं था, जे दोज़ख कोई सड़ना तो मैं देने गोते ते मैं तो बोलना ते फिर जो मर्जी नहीं करो। टाइम ज्यादा हो गया, मैं आप थका खला, मैं तुसी ये न समझो कोई विच मशीनरी भरी गई। मैं लस्सी ना रोटी खा के आया अल्हम्दुलिल्लाह। हैं दही नहीं मिलती न मिले और लस्सी तो मिलती जेड़ी जट रोड छोड़े। या अल्लाह रोड नाली सही विच जन्नत ले ली। जाओ घर अंदर तुसी तैयार हो बैठो, फलाना काम करना ढीगड़ा काम करना। सुबहान रब्बिक रब्बिल इज्जति अम्मा यसिफून। हाफिज़ नादर शाह भी रेजे बैठा।